کام علیکم علیکم امید کرنا سارے دوست ٹھیک ہو سو اللہ پاک تو بات تے شاد رکھے تے اج وزٹ کرے سو ایک مارکیٹ دا جتا مچھی ملدی ہے دوستو تو کو نکلے سو تے آو ویڈیو پوری دیکھو لائک بھی کرو ایکو کمال مار مچھی گن گئے دین دوستو اج اے اے سمبا صاحب 15 ریال بنانے پیسے دا اے 13 ریال کچھ پیسے 13 ریال 95 پیسے دی دوستو تیری سمک ہے سمک ایالا الکبیر 12 مزرعہ شریم بس یہ دوکو مل بسی 29 ریال 95 پیسے سمک نبیلا اپرا 15 ریال 95 پیسے سمت نہاش احمد مدير هذا وزن واحد وان بيس يس كم هذا اثنين 165 یہ مچھلی ہے دوستو 165 اوکے 795 سمک حلی محلی تونا Thank you.